بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں افتخار تے تسیں میرا یوٹیوب چینل افتخار علی آفیشل دیکھ رہے ہو۔ ناظرین، اج اسیں نویں ویڈیو تے نویں موضوع دے نال دوبارہ حاضر ہوئے ہاں تے شاد بھائی ساڈے نال تشریف فرما نیں۔ تے اج ایہہ پنڈاں تھاواں دے وچ لوک کس طرح آپس دے وچ رویہ رکھدے آ، کس طرح آپس دے وچ لین دین کردے آ تے اوہناں دا کی طریقہ کار آ رہن سہن دا تے آپس دے وچ لین دین دا، ایہہ ہن تفصیل نال تہانوں چوہدری شاد صاحب دسن گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈاکٹر صاحب، ایہہ جیہڑے پنڈاں دا ماحول آ نا تے پنڈاں دی جیہڑی زندگی اوہ شہراں نالوں مختلف آ۔ پنڈاں دے وچ جیہڑیاں برادریاں تے قوماں مختلف رہندیاں ہوندیاں نیں، ایہہ سارے اک ہی ہوندے نیں، کوئی وی ایہناں دے وچ تفریق نہیں ہوندی۔ ٹھیک آ؟ ایہہ سارے اک دوجے نال خوشی غمی تے ڈاکٹر صاحب انج اکٹھے ہوندے نیں جیویں رشتے دار ہوندے نیں نا۔ بالکل، بالکل۔ تے پنڈاں تے تاں سجنو بیلیو ایہہ سسٹم آ کہ اگر خوشی ہووے تے پتہ ہی نہیں لگدا کہ کون جیہڑا نا اوہ کی کردا پیا۔ سارے ہی بندے رل مل کے اوہدی مدد کردے نیں، اوہدے نال کم کراؤندے نیں، اوہدے نال ٹردے پھردے نیں۔ تے ایہہ پنڈاں دے وچ بھائی چارہ بہت زیادہ ایتھے۔ تے ایہہ حال ہے پنڈاں چ کہ اگر ماڑے جی دے گھر آٹا نہ نا ہووے، شہر دا بندہ تے وچارہ رل جاندا جے، قرضہ چکدا ای، بینکاں توں لون لیندا، اوہ تے وچارہ اوہدے تھلے آ جائے تے خودکشیاں کر جاندا۔ پنڈاں دے وچ سسٹم ہجے وی آ کہ اوہ رات دے نھیرے چ ہولی دینی جاندا تے جا کے چوہدری جیہڑے ہوندے نیں نا پنڈاں دے، ہاں، ہاں۔ ہوندے اوہناں دے وڈیرے ہی نیں اوہ۔ بالکل۔ چوہدری اونج ہی آہندے نیں اوہناں نوں، کوئی چوہدری نہیں، سارے ہی چوہدری ہوندے نیں۔ ہاں جی، ہاں۔ چوہدری تے میرے اللہ پاک دی ذات آ، اوہ اوہناں نوں دانے وی دے چھڈدے نیں، اک دوجے دی مدد وی کردے آ، اوہ ناقابل واپسی ہوندے نیں۔ کسے نوں کوئی مٹھا چاہیدا، گڑ چاہیدا، شکر چاہیدی آ، اوہ اک دوجے دے گھراں دے وچ جیہڑی آ نا، تے فیر مربیاں چ سبزی بیجی ہوندی جے، اوہ جانا وی آ میرے گھروں سبزی لے جا۔ فیر کپاہ ہو گئی، کپاہ دی روہی دے چھڑی، غریب دی بچی دی شادی آ، کوئی فوتگی ہو گئی نا، ہاں، تے سجنو اوتھے پج کے بندے پہنچدے نیں قبرستان قبر کڈھن واسطے۔ پنڈاں دی جیہڑی زندگی آ نا، ایہہ شہراں نالوں چنگی۔ شہر جا کے تے بندیاں دی ایہہ حالت ہو گئی آ کہ ایہہ جیویں اک شاعر نے فرمایا، میں تتے پانی نال نہا بیٹھی، میں آپ سیاپا پا بیٹھی۔ واہ۔ اوہ کوئی پینڈو سی نا، ہاں جی۔ اوہ شہر ٹر گیا تے شہر جا کے تے بچے تے ہن کالے سی، اوہ تے یوٹیوب تے فلانا تے ممی ڈیڈی والا ماحول کریا کرن۔ ہاں جی۔ اوہ اچھا سجنو، میں دسنا بھل گیا جے تہانوں، آہ لال جیہا بٹن ٹپن ڈیا، ایہنوں نپ کے ذرا نا، ایہہ تسیں ایہنوں لائک we کر دیو تے ایہنوں پسند وی کرو تسیں۔ ہاں جی، ہاں۔ ایہہ تہاڈے واسطے ہی محنت کردے آ ڈاکٹر صاحب۔ ہاں جی۔ تے اوہ شہر چلا گیا تے اوہ وچارہ اوہدا اوتھے دم گھٹیا کرے شہر، نہ اوہدے نال کوئی گلاں کریا کرے، نہ کجھ کریا کرے۔ اوہ ڈاکٹر صاحب دے کول اوہنوں لے گیا تے ڈاکٹر صاحب نوں کہندے رہے ایہہ بیمار رہندا۔ اوہنے بابے نے کہیا میں پنڈ جانا۔ ڈاکٹر صاحب نے آکھیا وی ایہنوں پنڈ لے جاؤ، اک مہینہ پنڈ گھما کے لیاؤ، آب ہوا کھلی ہوندی آ۔ ہاں جی، ہاں۔ تے جدوں اوہ پنڈ آیا تے اللہ دیا بندیو، اوہ ٹھیک ہو گیا A1۔ تے اوہناں دے گھر دا مڑ کے جیہڑا جی بیمار ہویا کرے، اوہنوں پنڈ لے آیا کرن، ڈاکٹر کول جان ہی نہ۔ تے اک دن فیر اوہ شہر چھڈ کے تے پنڈ ہی آ گئے۔ واہ۔ اس واسطے جتھوں آباؤ اجداد ٹرے ہون نا، ہاں جی، نسل اوتھوں ہی چلدی آ، بالکل۔ رہنا اوتھے ہی پیندا۔ ایہہ پرانے زمانیاں چ، اج توں 20 سال پچھے جنے وی وڈے وڈے افسر، گزٹڈ آفیسر، ہاں جی۔ ملکاں دے بادشاہ بنے نیں نا، اوہ پنڈاں چوں رہ کے سرکاری سکولاں چوں ہی پڑھ کے بنے نیں۔ بالکل، بالکل۔ تے اسیں تے نس پئے آں تعلیم نوں۔ اودوں تعلیم ہوندی سی علم واسطے، تے ہن تعلیم لئی جاندی آ ڈگری واسطے، بزنس واسطے۔ ہن تے اک بزنس آ کہ ساڈے کول ڈگری ہونی چاہیدی ساڈے پتر کول۔ نہیں، کلی ڈگری نہیں، وڈیریاں دا ادب جیہڑا ایہہ بہت ضروری آ۔ بالکل۔ ٹھیک آ۔ کوئی قوماں نہیں، کوئی شے نہیں، آپاں سب بھائی چارے نال رہندے آں تے پنڈاں دے وچ اج وی رہندے آ۔ پنڈاں دے ماحول ویکھن والے نیں سجنو تے بیلیو۔ تے جناب شاد چوہدری صاحب نے تہانوں بہت ساریاں پیاریاں پیاریاں گلاں دسیاں۔ تے اسیں حاضر ہوواں گے اگلی ویڈیو دے نال تے نویں موضوع دے نال۔